کہنے لگی میں آج کرن گئی میں ویکھیا دنیا جڑے اس وقت بوسے پہ لیندی ہے کہندی اچانک دنیا نے ویکھیا ایک سونے جے چہرے والا کعبے میں آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے کہنے لگی میں لوگوں نے پوچھیا حاجیو یہ کون آیا جی دے قدم پہ چوم دے لوگوں نے آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا دتر آیا ہے کہنے لگی لوگ دے قدم کیوں چوم دے تے مکے دے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جیا چومیا ہے انہوں تے نبی نے 8 سال چومیا مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ حکومتاں کفر دے نال تے قائم رہ سکدیاں نے مگر ظلم دے نال قائم نہیں رہ سکدیاں کفار دیاں حکومتاں تو قائم نے مگر ظلم دی حکومت کدے قائم رہ سکدی نہیں یزید نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اور آل رسول تے جڑے ظلم کیتے براہ راست بھی کیتے اور اپنی فوج کولوں اور اپنے نمائندیاں کولوں بھی کروائے اس تو بعد یقین بالیقین یزیدی حکومت قائم نہیں سی رہ سکتی گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ایران دے بادشاہ کسرا نو ایک خط لکھیا کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا اے شاہ کسرا اے شاہ ایران اے کسرا بادشاہ تو میرا کلمہ پڑھ بادشاہ ایران کسرا نے نبی پاک دی بے ادبی تے گستاخی کی تھی اور حضور دے خط دے ٹکڑے کر دیتے نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس سے جدو ایک پیغام پہنچیا تو حضور علیہ السلام نے فرمایا کہ انہیں میرے خط دے ٹکڑے نہیں کیتے اپنی حکومت دے ٹکڑے کر دیتے پھر دنیا کائنات دی تاریخ نے ویکھیا کہ وہی بادشاہ ایران کسرا بادشاہ وہ دی حکومت دے چند برس دے اندر ٹکڑے ٹکڑے ہو گئے وہ ایران دا بادشاہ جنہوں اپنی طاقت مان سی جنہوں اپنی حکومت مان سی رسول عربی صلی اللہ علیہ وسلم دے انہا غلامہ نے بادشاہ ایران دی اس حکومت نو اپنے قبضے چ لے لیا اور دنیا دی سپر پاور نو ہرایا جڑے تحمد بند کے گئے تلواراں کسے کسے کل موجود سن کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے انہا ایران فتح کر لیا تو جیڑا نبی کریم علیہ السلام دے معاذ اللہ خط دے ٹکڑے کرے او دی حکومت دے ٹکڑے ہو گئے تے جیڑا یزید نبی دی آل دے ٹکڑے کرے دی حکومت کے قائم رہ سکتی سی انہیں نبی کریم علیہ السلام دی آل پاک تو ظلم کیتا خود اپنی جان تے بھی اپنی حکومت تے بھی ظلم کر لیا قرآن مجید دے اندر اللہ کریم نے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا اللہ نے فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت دے وے اللہ تے رسول نو تکلیف دے وے لعنہم اللہ فی الدنیا والآخرہ اللہ فرماتا دنیا تے بھی لانتی ہے وہ آخرت تے بھی لانتی ہے وعد لہم عذاب مہینہ فرماؤ دے باز دے عظیم عذاب او دے باز دے گہرا عذاب بڑا شدید عذاب تو امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو شہید کیتا گیا کیا اس ویلے رسول عربی نو اذیت ہوئی یا نہیں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو امام حسین شہید ہوئے اس ویلے میں مدینے آرام کر رہی لیٹی تے خواب وچ نبی پاک تشریف لے آئے آپ فرما دیا میں دیکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا ظلفہ مبارکہ تے داڑی مبارک دے اندر دھوڑے مٹیے انج لگتا ہے نبی پاک کے دور سفر تو واپس آئے نے اور نبی پاک بڑے پریشان نے عرض کر دیا یا رسول اللہ تسی کیوں دکھی ہو نبی کریم علیہ السلام نے فرمایا ام سلمہ آج میرا حسین کربلا چ شہید کر دیتا گیا ہے میں کربلا چ آ رہا ہوں ام سلمہ فرما دیا اس ویلے میری آنکھ کھلی تے میں دوڑ کے اس شیشی وال گئی جڑی شیشی نبی پاک نے منو دنیا تے عطا فرمائی تے آپ نے فرمایا سی اے دے وچ کربلا دی مٹی ہے تے منو جبریل لے آ کے دیتی ہے اور میں سلمہ انو سنبھال کے رکھی جس دن میرا حسین کربلا چ شہید ہو گیا یہ مٹی خون بن جائے گی
سلمہ فرما دیا میں اٹھ کے دیکھیا ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا میں وکھیوں مٹی خون بن گئی تو یقینا نبی کریم علیہ السلام اس پر کربلا دے میدان جو موجود سن سید عالم نے سارے منظر اکھاں نال ویکھے ام المومنین حضرت ام سلمہ دا خواب دس رہے کہ نبی پاک اس ویلے شدید تکلیف دے اندر سن تے اللہ فرماندا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت تکلیف دے دنیا تے بھی لانتی تے آخرت وچ بھی لانتی ہے گرامی قدر حضرات واقع کربلا دے اندر جنہ امام علی مقام تے آپ دے رفقات ظلم کیتے حضور دی آل تے ظلم کیتے یقیناً انہوں نے دنیا اور آخرت اپنے واسطے لعنت تے عذاب خرید لیا صاحب کا جمعہ المبارک نو آپ احباب نے چند واقعہ سماعت فرمائے کہ یزیدی نبی پاک دی آل نو جدو قیدی بنا کے تھے کوفے دے بازار والے جا رہے کتابہ دے اندر لکھے آکے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ دے کونوں ایک کوفی نے مسئلہ پوچھیا انہیں عرض کی تھی حضور اگر کپڑیاں نو مچھر دا خون لگ جائے تو نماز ہو جاندی ہے یا نہیں ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ نے فرمایا میرے کو مچھر دے خون دا مسئلہ پوچھنا آیا ہے فرما تُسی کوفی او وہ جنہ محمدی آل دے خون نو اپنے جسمہ تے مل لیا فرمایا آل دے خون نو جسم تے مل کے تے آج مچھر دے خون دا مسئلہ پوچھنے واسطے آئیو گرامی قدر حضرات کوفے دیاں گلیاں نے سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ قیدی بن کے کوفے دیاں گلیاں دے اندر آئیاں یزید نے اپنے شہرہ دے اندر اعلان کرا دیتا کہ جس شہر دے اندر یہ قافلہ گزرے اس شہر دے لوگ کوٹھیاں تے چڑھ کے چھتاں تے کھلو کے انہوں نے تماشا معاذ اللہ دیکھو یزید نے یہ نہیں دسیا کہ میں رسول اللہ دی آل نو قتل کیتے انہیں زمانے سے مشہور کر دیتا کہ میری حکومت دے باغی سن معاذ اللہ تے میں اپنی بغاوت کرنے والے نو انج کچھ لاغا تاکہ لوگ دیکھیں اور میرے کو ڈر کے میری حکومت نو تسلیم کر لیں یزید نے اعلان کرا دیتا کہ معاذ اللہ میری حکومت دے باغی آگے نے تے آؤ انہاں نو گلیاں چ کھڑے ہو کے دیکھو لوگ چھتاں تے آگے لوگ اپنے دروازے چ کھڑے ہو گئے کوفے دا بازار ہے سیدہ زینب کوفے دی بازار چ گزر رہی ہیں امام زین العابدین دی 13 سال دی عمر مبارک ہے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ہے ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے کدے سر حسین وال ویکھدے نے کدے پردہ دار رسول اللہ دیاں دھیاں نو قیدی ویکھدے نے گرامی قدر حضرات حضرت امام زین العابدین قافلہ لے کے گزرے نا تے ایک مائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے باہر آئی سیدہ زینب نو فرما دی روٹی کھا لے یہ او زینب سی جڑی آپ سارا دن مدینے لنگر بڑھتی رہتی سی جدے دروازے تے سوالیاں دیاں کتارہ رہ دی آسان آج مائی سکی روٹی دے ٹکر دے کے کہہ لگے بیٹی تو مسافر لگنی ہے روٹی کھا لے سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں مائی نے بیکھیا تے کہنے لگی دھیے تو کون ہے فرمایا جڑے قیدی ہون اماں انہاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں مائی کہنے لگی بیٹی میں ایویں نہیں پوچھ دی مینوں تیرے وچ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اجے نہیں عرصے دے بعد ماں دی یاد آئی نا سیدہ زہرا پاک دی بیٹی رو پئیاں فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تے مائی کہنے لگی جدوں میں جوان سا میں مدینے بس دی رہی ہاں میں رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک دی نوکرانی رہی ہاں میں انہاں دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں آپ نے رو کے فرمایا اماں انہاں ویلیاں دی کو گل ہی سنا دے مائی کہنے لگی بیٹی میں روٹی میں نہیں لے کے آئی ایک دن میں نبی دی بیٹی زہرا پاک کل بیٹھی سا کہ سیدہ دارا نے میں نے پوچھا بی بی کتھے دے رہنا والی ہیں کہنے لگی میں عرض کی دی سیدہ ہوں میں کوفے دی رہنا والی ہوں سیدہ دارا پاک رونے لگے پئیاں عرض کی دی سیدہ روندیاں کیوں سیدہ نے فرمایا بی بی رون والی گل تینوں دسن والی نہیں پر کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چکا قافلہ قیدیاں دا گزرے گا انہاں نو پیاس لگی ہوئے گی انہاں نو پانی پلا دیویں انہاں یتیماں نو کھانا کھلا
لٹا دیویں مائی کہن لگی اج مینوں پتہ چلیا کو قیدیاں دا قافلہ پیا گزر دے مینوں سیدہ زہرا دی یاد آئی اج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی سیدہ زینب رون لگ پیاں فرما دیاں نے اماں انہاں بیلیاں دی کوئی ہور بھی گل سنا دے مائی کہن لگی جدوں میں مدینے وسدی رہی میرا سیدہ نال بڑا پیار سی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دیندی رہی سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی کہن لگی بیٹی رونے کیوں ہے فرمایا اماں میرے والدیان نلبیخ میرے جوہاں میں زہرا دیاں خوشبوان نہیں ہوں دیاں میں نبی دی زہرا دیوں ہی بیٹی زینب مائی چیخ مار کے رو پئی کہن لگی ربا کیڑے دن وکھائے نہیں یا اللہ دیوں سید زادیان جنہ دا لوگاں بازاراں چ کدے نام نہیں سی لیا کہ ظالم نبی دیاں بیٹیاں نو قیدی بنو کے بازاراں چلے آئے نے مائی کہن لگی سیدہ انہاں کوفیاں نے بڑا ظلم کیتا ہے کہ انہاں لی بدعا کرنی پر میرے لی بدعا نہ کرے اج میں تیری ماں دی نوکرانی رہی ہوں سیدہ میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی اللہ اس مائی نے کوفے دے بیاداراں جو سانوے اپنا پرونا بنایا ہے جدوں معاشر دا بازار آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چڑگی مائی دی روح پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کر دیں کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں جنہ کلو فرشتے بھی حیاء کر دے سن قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں حضرت ام کلثوم مولا علی دی بیٹی تے سیدہ زینب مولا علی دی بیٹی اج قیدن بن کے کوفے دی گلیاں چ گزر دیاں نوجوانوں اس طرح کر کے نا تے قافلہ ٹرتا جا رہا ایک یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پہ کرے تلاوت تورات کر دیا اچانک انہوں کسی دن مٹھا یا قرآن پڑھن دی آواز آئی انہیں دائیں بائیں بیکھیا کون ایڈا سونا کاری ہے جڑا قرآن ایڈا سونا پہ پڑھ دے میری ملت دے نوجوانوں اسی بھی قرآن پڑھنے ہیں پر جدو او پڑھ دے ہونگے جنہ محمد تو پڑھے آسی وہ قرآن دے کیسے کاری ہونگے یحییٰ یہودی نے اس طرح کر کے دائیں بائیں دیکھیا نا او امام حسین دا سر او دی چھت دے برابر جا رہے ہیں انہیں اکھیا ایڈے لمبے قد دا انسان کون ہے ایدہ سر میری چھت دے برابر تے امام حسین دے لب پہ ہل دینے تے قرآن دی آواز آ رہی پڑھا او آیت جڑی امام حسین نے اسے ویلے پڑھی سی تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ ہاتھ نہیں چکے تو ساں آجڑے لاہور تو آجڑے قصور تو آجڑے سائی وال اوکاڑا تے پتہ نہیں کتھوں کتھوں آئے نے میجر صاحب بھی تشریف لے آئے نے وہ کی آکھن گے بندے توڑے بول دے نہیں اور اچھا بولو سبحان اللہ آپ دے لبا جو آواز ای وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ پڑھی امام حسین نے کدھر اے نہ کو سمجھے آجے پچھلے جمعہ میں ایک آیت انتخاب کیتا اس جمعہ میں دوسری آیت انتخاب کیتا ایک تیسری بھی سنو امام علی مقام دا سر جدو کوفے دے بازار چ جا رہا سی نا تے ایک انسان اگے اگے قرآن پہ پڑھے ایک آدمی انہیں قرآن مجید دی سورہ کہف دی اے آیت پڑھی ام حسیبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہنے لگا کتنا عجیب واقعہ نشانی ہے اللہ دی اصحاب کہف دا واقعہ 309 سال ستے رہے پھر زندہ ہوئے
کانو من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ، کتنی عجیب اللہ دی نشانی ہے اصحاب کہف۔ انہیں جدو اے آیت پڑھی نا تے امام حسین دے لب ہلے تے آپ دے لبا چو آواز آئی عجب من اصحاب الکہف قتلی و حملی۔ آپ نے پکار کے فرمایا اصحاب کہف دے واقعہ نو عجیب پیا کہنا ہے، فرمایا اصحاب کہف دے واقعہ نالو میرا واقعہ بہتا عجیب نہیں، مینوں قتل بھی کر دیتا گیا تے مینوں نیزے تے بھی لٹکا دیتا گیا۔ امام علی مقام دے لبا جو اس ویلے آواز آئی، فرمایا عجب من اصحاب الکہف، میرا واقعہ اصحاب کہف نال بہتا عجیب ہے، قتلی و حملی، فرمایا میں نے قتل بھی کیتا گیا تے نیدے دی نوک تے میں نے لٹکا کے تے اٹھا کے بھی لکے جا رہے ہو، میرا واقعہ انہاں نالو زیادہ عجیب ہے، او تے 309 سال بعد ستے اٹھے سانا تے انہاں نو تے بیگانیاں کیتا تے سانو تے اپنے قتل کیتا۔ فرمایا سانو تے نانے دا کلمہ پڑھنے والے قتل کر چھوڑیا، ساڈا واقعہ انہاں نالوں بھی زیادہ عجیب ہے۔ گرامی قدر حضرات یحییٰ یہودی نے ویکھیا کون قرآن پڑھ دے، انہیں تورات بند کی تھی، دوڑ کے تے اپنے مکان دی چھت دے جدوں آخر تے آیا نا بنیرے تے آیا انہیں جھاتی ماری تے ویکھ کے اور حیران رہ گیا کہ اے سر پہ آ جاندا ہے تھلے دھڑ کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے۔ اللہ نے فرمایا سی شہید زندہ ہے، پتہ نہیں سی کیویں زندہ ہے، انہیں نیزے تے قرآن پڑھ کے دسیا آ ویکھ لو انج زندہ ہے۔ قرآن نے تھیوری دیتی، حسین نے پریکٹیکل کر کے بکھا دیتا، فرمایا آ ویکھ لو شہید ہے جو زندہ جے۔ یا یہودی دوڑ کے امام زین العابدین نے قدم پکڑ لیتے کہنے لگا آ جڑا نیزے دی نوک تے قرآن پہ پڑھ دے کون ہے؟ آپ نے فرمایا تینوں نہیں پتا اے حسین ہے، علی دا پتر ہے، محمد دا دوترا ہے۔ انہیں پوچھا تسی کون ہو؟ نورانی شکل والے ہو؟ فرمایا میرے بابا جان تے میں انہاں دا بیٹا۔ انہیں پوچھا تو انہوں کنے قتل تے شہید کیتا ہے؟ حضرت امام زین العابدین نے واقعہ کربلا شرانا شروع کیتا نا تے یا یہودی روندہ ہے تے قدم امام زین العابدین دے پکڑ دے۔ نوجوانوں میں کتاب مجھ پڑھیا یا یہودی نے امام علی مقام نو عرض کی تھی لج پالا نے آج قرآن نے دیتے پڑھ کے دسے آئے بھی سچا ہے دا نانا بھی سچا، قدم پڑھ کے کہنے لگا میں نے نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین یحییٰ نو کلمہ پڑھایا، انہیں عرض کی تھی آج تو پا تسی میرے مرشد ہو میں تو آڈا مرید ہوں، انہیں رولا پا دیتا کہنے لگا او میری برادری والے ہو اے جڑے سونیاں شکلہ والے ہیں آ میرے مرشد نے میں انہا دا مرید ہوں، انہا ظالم یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے، آؤ مرشدہ دا بدلہ لے لئیے۔ او دی ساری برادری دے نوجوانے آ گئے، نوجوانوں مقابلہ ہو گیا، کوفے دیاں گلیاں جو مقابلے شروع ہو گئے، نوجوانوں کچھ انہاں دے مارے گئے کچھ انہاں دے شہیدی ہو گئے، آخری آیا یہودی بھی جڑے بلے مرد دا مقام آیا اتنے زخم آ گئے، او دے سینے جو تیر دینے دے لگ گئے، نوجوانوں نے امام علی مقام دے قدمہ وچ امام زین العابدین دے قدمہ وچ ڈگیا کہ روح دی بھی روح پرباد کر گئی، میرا ایمان کے اندر روح بھی جادیاں کے اندر ہوئے گی، لے سجنا اسا توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی، جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی۔ لے سجنا سن توڑن بھائی میرے ملت دے نوجوانوں اس واقعہ تو بعد یزید تے ابن زیاد نو پتہ لگیا کہ بغاوت ہو جائے گی، جب لوگاں نو پتہ لگ گیا کہ میں نبی دی نسل نو میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل دو اتنا ظلم کیتا ہے تے میری حکومت خطرے چھے، انہیں آکھیا ہون شہران تے بازاراں چو نہیں گزرنا، انج کرو کہ سقافلے نو جنگلاں چو گزارو۔ رسول اللہ دی آل دا سفر اور لمبا ہو گیا، پہلے انہاں رستے چو گزرنا سی جڑے معروف رستے جتھو لوگ گزر دے سن، قافلے گزر دے سن، انہیں آکھیا غیر معروف علاقے چو گزرو، معروف علاقے چو نہیں گزرنا کدھر بغاوت نہ ہو جائے، لوگ ساڑھے تے حملہ نہ کر دیں، جلدی جلدی حسین دا سر میرے تک پہنچاؤ، ملک شام دے اندر ایک جنگل چو گزرے،
جنگل دے اندر میں کتابت پڑھیا کہ ایک عیسائیاں دا گرجا سی ابو الخنوق ایک یزیدی سے دی ڈیوٹی لگائی گئی کہ آج تو امام حسین دے سر اقدس دا پہرا دینا ہے ابو الخنوق کہندہ ہے کہ میں ساری فوج آرام کر رہی جنگل دے اندر تے وہ کہندہ میں گرجے دی دیوار دے نال اس طرح امام علی مقام دے سیر والا نیزہ لگا کے نا تے میں ٹیک لگا کے بیٹھا تے اچانک میری اکھ لگ گئی ابو الخنوق کہندہ کہ میں خواب وچ ویکھیا کہ ایک فرشتہ دوڑ دا آ رہے تے کہہ رہے ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ نانا دوترے نو ملن آ رہے ہٹ جاؤ رستہ بناؤ دانا دوترے نو ویکھن آ رہے ابو الخنوق کہندہ خواب وچ میں بھی اٹھ کے کھڑا ہو گیا کہ نبی پاک تشریف لے کے آ رہے ہیں کہندہ کہ حضور علیہ السلام تشریف لے کے آ رہے تھے فرشتیاں دی آپ دے نال فوج اگے ہو کے کہنے لگا فرشتے نو کہ منو بھی نبی پاک دی زیارت کرن دیو میں بھی نبی پاک دا کلمہ پڑھے ہے اس فرشتے نے زور نہ منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے تے ظلم کرنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے ابو الخنوق نے جدو تھپڑ پیانا تے کہندہ کہ میری اکھ کھل گئی ابو الخنوق کہندہ کہ جدو اٹھیا تے ادا تھپڑ والی سائیڈ ساری کالی ہو گئی جل گئی اچانک نے ویکھیا کہ گرجے والا پادری باہر کھڑے تے امام حسین دے چہرے والے ویکھی جاندہ تے لب پہ ہل دے قرآن پڑھے جا رہے تے او سنی جا رہے ابو الخنوق اٹھیا تے پادری کہنے لگا آ کون ہے کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی ہے معذاللہ تے پادری بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ برس دیئے او دے چہرے تے نور پہ برس دائے کہنے لگا اونو باغی پہ کہنا باغی منو تو لگنا ہے او تے منو مسجد نبی دا کو نمازی پہ لگ دائے او تے مسجد نبی دا کو نمازی لگ دائے کہنے لگا سچی دا سے کون ہے ابو الخنوق ڈر گیا سی کہ پیچھے حملہ ہو گیا ہون بھی نہ ہو جائے کہنے لگا کسی نو دسینا اس ساڑے نبی دا دوتر ہے ادھا نام حسین ہے پادری کہنے لگا تو آڑے نبی دا دوترہ حسین تے انہی ظالموں شہید کر دیتا جائے کہنے لگا کہ اجازت دے میں تے آج دی رات سر حسین منو دے دے ابو الخنوق کہنے لگا کچھ پیسے دے تے پھر دے وانگا کہنے لگا پیسے واسطے تے قتل کر دیتا ہے تے پیسے بھی نہ ملتے تینوں کیوں کہنے لگا ٹھیک ہے میرے کو 10,000 درم نے انہیں 10,000 درم دیتے تھے امام حسین دا سر اقدس ایک رات واسطے لے لیا نوجوانوں امام علی مقام دا سر اقدس لے کے تھال وچ رکھ کے اندر گیا تو انہیں سارے اپنے گھر والے جمع کر لے امام حسین دے سر اقدس جو ریت کربلا دی صاف کی تھی چہرہ مبارک تو خون صاف کی تھا تو تھال وچ رکھ کے خوشبو لگا کے سامنے بیٹھ گیا ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تے عیسائی سن دے رہے جدو فجری ویلے دا اذان دی وقت ہویا نا تے یزیدیاں نے دروازہ گرجے دا کھڑکایا تے او پادری جدو باہر آیا نا تے انہوں کہنے لگے کہ سر حسین واپس کر اور رات ختم ہوگی انہیں نالے سر حسین واپس کیتا تے نالے نبی دا کلمہ پڑھ دے تے یزیدی کہنے لگے تو کیوں کلمہ پڑھنے کہنے لگا ظالمہ تو تے کسے کو سن کے پڑھے ہے منو راتی ادھا نانا آ پڑھا کے گیا ہے منو نانا پڑھا کے دے گئے نے انہیں آکھیا اساں ادھے نانے دا کلمہ پڑھ کے دا سر اتار لیا تے او نو مسلم بول کے کہنے لگا تساں کلمہ پڑھ کے سیر اتار لیا ہے میں لتھے سیر کولو قرآن سن کے کلمہ آج تے تو ہاڑے ساڑے چو فرق ہے میرے ملت نوجوانوں اے یزیدی اتھو سر حسین لے کے نکلے آگے پہنچے تھے میں پچھلے جمعے عرض کی تھا کہ خولی اپنے گھر لے گیا امام حسین دا ساتھ تندور چ رکھیا او دی بی بی تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھیا تندور چ اگ پی جلدی انہوں خیال ہے میں تندور بجا کے سوتی سا اے تندور چ اگ کیوں انہیں آ کے تندور دا ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے چ نور پہ نکلدا ہے انہیں اپنے شوہر دے منہ تے تھپڑ ماریا کہنے لگی وے ظالمہ کتھوں آئے ہیں کہنے لگا میں حکومت دے باغیوں نے جنگ کر کے آیا انہیں آکھیا لان دیا جنہوں نے باغی پہ کہنا ہے انہاں دی شان پوچھنی ہے تے جا مکے تے مدینے جا کے پوچھ انہیں آکھیا تو انہاں نو کیویں جاننی کہنے لگی میں پچھلے سال جدو حج کرن گئی سانا کہنے لگی میں آج کرن گئی میں ویکھیا دنیا جڑے اس وقت بوسے پہلندی ہے کہتی اچانک دنیا انہیں ویکھیا ایک سونے جے چہرے والا کعبے وچ آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے کہنے
لگی میں لوگوں نے پوچھا حاجیو یہ کون آیا جیدے قدم پہ چم گئے ہو؟ لوگوں نے آکھا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا دتر آیا ہے۔ کہن لگی لوگ دے قدم کیوں چم دے ہو؟ تے مکے دے لوگ آکھا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جیا چمیا ہے، انہوں تے نبی نے 8 سال چمیا یہ قدم نہ چمیا جنہوں نبی نے 8 سال چمیا۔ میری ملت نوجوانوں بڑے سارے واقعات نے، اگر میں سناواں تو بے شمار وقت درکار ہے، مگر چونکہ وقت دی قلت دے پیش نظر میں ایک دو بات عرض کراں۔ یزید دربار آیا نا، یزید دربار چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو تھال چ پیش کیتا گیا۔ امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں تے رسول اللہ دیاں پردہ دار حضرت زینب، حضرت کلثوم، حضرت بی بی شہربانو، حضرت ام لیلہ، حضرت ام رباب، ساریاں پردہ دار بھیاں تے بی بی سکینہ او آکے یزید دربار چ نکر چ بیٹھ گئیاں۔ یزید اپنے تخت تے بیٹھا او اپنے بزرات نال دربار چایا۔ سارے تو پہلے انہیں امام علی مقام دا سر بلایا، جدو تھال قریب لے آندہ گیا نا انہیں چھڑی ہاتھ وچ پکڑی تے اس طرح کر کے امام حسین دے ہونٹاں تے چھڑی مار دے، دنداں تے چھڑی مار دے۔ اس ویلے حضور ایک صحابی بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے، حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے اٹھ کے فرمایا ظالمہ نہ مارے نہ ہونٹانوں انہ ہونٹانوں میں نبی نے چم دیا ویکھے آئی۔ کہنے لگا تو بزرگ صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ۔ آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کر دے نہیں جڑا محمد زبان دے چوسے لے کے جوان ہویا۔ میری ملت نوجوانوں اس ویلے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ یزید دربار چو نکل گئے۔ امام زین العابدین جدو یزید دے سامنے پیش کیتے گئے تو انہیں پوچھا کون ہے؟ کسی نے پکار کے آکھیا اے دا نام علی ہے، اے علی دا پوتر ہے تے اے حسین دا بیٹا ہے۔ یزید کہنے لگا میں تے سنیا کہ حسین دا پتر علی کربلا چ شہید ہو گیا ہے، پھر اے کون ہے؟ امام زین العابدین نے اس ویلے یزید نو پکار کے فرمایا حسین دے 3 پتران دا نام علی ہے، وڈے دا نام علی اکبر، چھوٹے دا نام علی اصغر، فرمایا میرا نام علی اوسط، ایک بڑا علی ایک چھوٹا علی ایک درمیانہ علی۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا میرا نام علی اوسط ہے، بڑا تو چھوٹا علی دو میں شہید ہو گئے، میں بچ کے آ گیا۔ یزید کہنے لگا ایک کیوں بچ گیا، انہوں بھی قتل کروں۔ ایک روایت چاہتا ہے کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین دی چھوٹی بہن، اور ایک روایت چاہتا ہے کہ سیدہ زینب آکے نا تے حضرت امام زین العابدین نو چمٹ گئیاں تے انہوں نے جبھا مار کے نا تے یزید نو فرما دیا ظالمہ اجے رجیا نہیں، محمد ابھاگ اجاڑ دیتا ہے۔ آپ فرمان لگیاں تو انہوں بھی قتل کرنا چاہنا اے دے بچے محمد دی نسل ٹرنی ہے۔ اس ویلے سیدہ زینب انج للکاریاں جو میں علی خطبہ اپنے ممبر دے دے رہے۔ سیدہ زینب نے فرمایا سن یزیدہ میں مکہ تو ٹور کے کربلا تو کوفہ تو آج ملک شام تے مشک تے بچ آ گئیاں۔ فرما دیا میں رب دی رضا سمجھ کے نہیں بولی، پر ہون جا کسی نے زین العابدین ہاتھ لگایا نا تے میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے، پر انج دی بد دعا کرانگی قیامت آج ہی دنیا تے برپا ہو جائے گی۔ یزید ڈر گیا۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے سیدہ ام کلثوم حضرت امام زین العابدین دی پھپھو جان امام حسین دی چھوٹی بہن اس ویلے مدینے وال منہ کر کے آپ نے فرمائی واہ محمدہ، پکار کے کہہ دیا یا رسول اللہ مدد نو پہنچو۔ جدو حضرت ام کلثوم نے واہ محمدہ دا نعرہ یزید دربار چ لگایا، یزید ٹھٹر کے ڈر گیا کہ تیرے محمد آئی نہ جاؤں۔ گرامی قدر حضرات، اس ویلے یزید نے امام زین العابدین نو پکار کے تے قریب بلا کے کہنے لگا تسی کی چاہتے ہو؟ آپ نے فرمایا کہ میری یہاں تیرے کل 3 مطالبے نے، میرے مطالبے پورے کر۔
یزید نے محسوس ہو گیا کہ میری حکومت کدھر ہن بغاوت نہ ہو جائے، لوگوں نے پتہ چلیا کہ میں نبی دے دوترے شہید کر دیتے تے اتنا ظلم نبی دی آت کیتا تے کدھر بغاوت نہ ہو جائے ملک دے اندر۔ وہ چاہتا سی کسی طریقے انہوں نے میں جلدی جلدی مدینے بھیج دے ماں۔ کیا لگا تو ہڈا مطالبہ کیے۔ امام زین العابدین نے فرمایا میرے 3 مطالبے نے۔ سب تو پہلا مطالبہ اے وے کہ میرے باپ دا قاتل میرے سپرد کرو، دے کول میں بدلہ لینا۔ انہیں سارے اپنے دربار چ ویکھ کے سارے درباریوں نے پوچھا تھا کن نے حسین نو قتل کیتا ہے؟ خولی نے شمر والے اشارہ کر دیتا، شمر نے ابن سعد والے اشارہ کر دیتا، کس نے حسین بن نمیر والے اشارہ کر دیتا، کہنے لگا انہیں مارے۔ سارے رل کے تو شمر والے اشارہ کیتا، انہیں امام حسین دا سار بدن نالو جدا کیتا سی شمر نے۔ جب شمر نے دیکھا کہ سارا الزام ہن میرے تے آ رہے، شمر یزید دے سامنے کھلو کے کہنے لگا جس سچی پوچھے تے میں دساں حسین نو کنے قتل کیتا ہے؟ یزید نے آکھا کنے؟ اشارہ کر کے کہنے لگا تو کیتا ہے۔ یزید کہنے لگا کہ میں تے دمشق ملک شام چ بیٹھا سا تے واقعہ کربلا تے عراق چ ہویا تے میں کیویں قتل کیتا؟ شمر بول کے کہنے لگا پھر سچی دساں تے تو حسین نو قتل کیتا؟ جن نے فوج بھیجی، جن نے پیسہ لگایا، جن نے حکم دیتا، جدی حکومت سی انہیں قتل کیتا۔ جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ کہ ظالمہ حکومت تیری، پیسہ تیرا، فوج تیری، حکم تیرا، تے آج مکر رہے ہیں کہ تو حسین نو قتل نہیں کیتا، تو قتل کیتا ہے۔ یزید نے جدو ویکھیا کہ ساری گل میرے تے آ گئی تے امام زین العابدین نو کہنے لگا اپنا دوسرا مطالبہ دس۔ آپ نے فرمایا دوسرا میرا مطالبہ ہے کہ کل جمعہ ہے، کل دمشق دی جامعہ مسجد چ جمعہ دا خطبہ میں دیواں۔ یزید نے آکھیا میں منظور ہے۔ کہنے لگا تیسرا مطالبہ، آپ نے فرمایا تیسرا مطالبہ ہے کہ جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے واپس بھیج دے۔ کہنے لگا یہ بھی منظور ہے۔ حضرت نعمان بن بشیر دی ڈیوٹی لگائی گئی کہ تو اس قافلے نو مدینے پہنچانا ہے۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے یزید دربار چ یزید دا حکیم بیٹھا سی، درباری حکیم، درباری طبیب یہودی سی، او دا نام سی جالوت۔ انہیں یزید نے پوچھا کہ آج انہاں دے سر لے آندے گے تیرے دربار چ کون نے؟ یزید ہن کی دسے کون نے؟ کسی نے بول کے آکھیا کہ اے ساڈے نبی دا پوتر ہے۔ جالوت حکیم تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا تے یزید نو کہنے لگا میں حضرت داؤد علیہ السلام دی نسل وچ ہوں۔ کہنے لگا میرے تے حضرت داؤد دے درمیان 40 یا 70 پشتاں نے، نسلاں نے۔ کہنے لگا کہ میں داؤد علیہ السلام دی 70ویں یا 40ویں نسل دے اندر آیا تے اجے تک یہودی میرا ادب کر دینے۔ کہنے لگا لانتیا یہودی تینیاں نسلاں بعد میں نے نبی دا پتر سمجھ کے ادب کر دینے اور تو نبی دا ڈریکٹ پتر دا ادب نہیں کیتا۔ اس ویلے یزید دربار دے اندر بادشاہ کیسر روم دے بادشاہ دا ایلچی او دا سفیر بیٹھا سی۔ انہیں بھی پوچھا اے کی ماجرا ہے؟ انہوں دسیا گیا اے نبی دے دوترے نو قتل کیتا گیا، شہید کر دیتا گیا۔ تڑپ کے اٹھ کے ٹر پہ آتے کہنے لگا کہ ساڑھے عیسائیاں دے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سنا، اس گدے دے پیر دا کھورے ساڑھے عیسائیاں کول۔ کہنے لگا اس عیسائیاں نے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھورنوں جس مقام تے رکھیا انہوں کنیسۃ الحافر کہندے نے۔ کہندہ اسی ہر سال عیسائی اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں جی میں تسی حج کرن مکے جا دے ہو، اسی کنیسۃ الحافر اس کھور دی زیارت لی جانے ہاں۔ کہنے لگا لانتی اسی تے عیسیٰ دے گدے دے پیر دے کھردہ ادب کرنے ہاں تو محمد دے دوترے دا ادب نہیں کیا۔ کیویں دے امتی ہے تسی نبی دے؟ یعنی یزید ہر پاسے ذلیل تے رسوا ہو رہا۔ اگلے دن جدو جمعہ دا خطبہ آیا نا تے حضرت امام زین العابدین اوئی خون علود کپڑے پہکے تے آپ جڑے والے دمشق دی جامعہ مسجد چاہے تے ممبر تے بیٹھے۔ یزید بھی آ گیا۔ امام زین العابدین نے خطبہ شروع کیتا تے واقعہ کربلا سنانا شروع کر دیتا۔ نوجوانوں اسی 1500-1400 سال بعد خطبہ سنائیے نا تے واقعہ کربلا سنائیے۔ میں لوگوں نے کپڑے پھاڑ کے روندہ بیکھے اپنی زندگی، میں لوگوں نے چیخاں مار کے بے ہوش ہوندہ بیکھے واقعہ کربلا جدو سناواں۔
میں وہ بھی موقع ویکھن میں واقعہ کربلا سنایا تے بابا جی اٹھ کے کھلو گے انہاں کہا سے صاحب بس کرو کو بندہ مر جائے گا رو رو کے تے اسی 1400 سال بعد واقعہ کربلا سنائیے تو دنیا چیخا مار کے بے ہوش ہو جائے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا جنہ اکھاں نال واقعہ کربلا ویکھیا اس ویلے لوگاں دی کی حالت ہوئی ہوگی میں کتاب پڑھ پڑھیا کہ حضرت امام زین العابدین واقعہ سنا رہے تو لوگ اٹھ کے دیواروں ٹکرا مار کے پھر روندے سن لوگ اپنے کپڑے پھاڑ دیتے لوگ چیخا مار کے رو رہے کہ امام حسین تے اتنا ظلم کیتا گیا یزید نے جدو ویکھیا کہ اے تے میرے خلاف بغاوت ہو جائے گی انہیں جلدی جلدی اشارہ کیتا کہ بندے نو کہنے لگا اٹھ جلدی کر خطبہ پڑھتے اذان پڑھ وہ اذان پڑھنا شروع ہو گیا امام زین العابدین چپ کیتے نا جدو نے اشہد ان محمد رسول اللہ پڑھیا تو امام زین العابدین فرما دینے تو نہ محمد دی قسم ایتھے چپ کر جا چپ کیتا تے یزید نے فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تو ہٹا یہ فرمایا بس پھر تو ہار گیا تو حسین جت گیا فرمایا تو چاندہ سا اذان بند ہو جائے حسین چاندہ سی نانے دی اذان ہوندی روے فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی کل بھی ہو رہی قیامت تک ہوندی روے گی گرامی قدر حضرات بار پھر قافلہ مدینہ تے باول ٹریا پھر کدے عرض کرا گے قافلہ مدینے آیا نا تے مدینے کو حرام مچ گئے سارے مدینے والے امام حسین دا استقبال کرن باہر آئے کہ امام حسین واپس آئے نے پر جدو ویکھا تے امام حسین کوئی نہیں علی اکبر کوئی نہیں حضرت عباس علمدار کوئی نہیں حضرت شہزادہ قاسم کوئی نہیں بیبیاں آ رہی ہیں پردہ دار تے خون آلود کپڑے نے تے امام زین العابدین آ رہے نوجوان آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے بی آ کے حضرت بی بی شہربانو تے سیدہ زینب دے قدم پھڑ لے سارے اندر ایک ہی سوال ہے سارے مرشد امام حسین کتھے نے سارے رو رہے اور دوروں حضرت ام سلمہ آ رہی ہیں پردہ دار ام المومنین ایک ہاتھ چ بی بی سغرا دا ہاتھ پھڑے ہے تے ایک ہاتھ وچ شیشی کربلا دی خون والی پکڑی ہے روندیاں آ رہی ہیں آ کے نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو گودی چ لے کے رو لو کے فرما دیاں میرا حسین کتھے وے میرا حسین کتھے وے سیدہ زینب نے عرض کی تھی اماں جی نانی جی ہن کدے حسین نہیں آنا تے ام سلمہ کربلا بلوے کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دینی اس ویلے مدینے والے چیخا مار کے رو رہے مدینے والے کہندے نے اساں قیامت اس دن ویکھی جس دن کملی والے دنیا تو پردہ کر کے گئے دوسری قیامت اساں اس دن ویکھی جدو مولا علی دی شہادت دی خبر مدینے آئی تیسری قیامت اس دن دیکھی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے چوتھی قیامت اس دن ویکھی جدو امام حسین دا لٹیا قافلہ مدینے واپس آیا سیدہ زینب امام زین العابدین حضور دی قبر تے لیٹ گئے تے رو رو کے نانے نو پھر واقعہ کربلا سنایا گرامی قدر حضرات مدینہ طیبہ دی ساری فضا سوگوار ہو گئی میں کی سناواں امام زین العابدین پھر او مدینہ دے باہر ایک گھر بنا لیا میں گھر دی زیارت کر کے آیا جڑا واقعہ کربلا دے بعد امام زین العابدین نے مدینہ شریف تو باہر اپنا گھر بنایا اس گھر وچ ساری زندگی گزاری دروازہ کھٹ گیا آپ نے پوچھا کون باروں آواز آئی حضور میں نے فلاں چیز چاہی دی امام زین العابدین نے فرمایا آ کے لے جا انہوں اپنے جانور آواز کے پٹھے چاہی دے سن آپ نے فرمایا پٹھے لے جا وہ کنڈ بنا کے پنڈ بنا کے ٹوریا نا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا میں نے پہچانے کون فرمایا جدو پہلے دن میرے بوے آیا سا میں پہچان گیا سا انہیں پوچھا کون فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سا تو یزید دا فوجی سے تو میرے باپ دا قاتل ہے انہیں آکھا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تیرے جدو بھی دروازے سوالی بن کے آیا تو میں نے کدے خالی بھیجے ہی نہیں سنو کربلا والے دا پیغام امام زین العابدین نے فرمایا تو ہاڑے تے ساڑے چ آئی فرق ہے فرمایا کربلا چاسی تیرے پرونے ساں مدینے تو ساڑا پرونا ہے جو تو سکھیا سی اور تو کیتا ہے جو اساں سکھیا سی ہوئی کری جا رہے ہیں واہ نبی دے گھر والے تو اڈی عظمتانو سلام ہے ان تو آڑے ذہن خیال ہوئے گا اے تے واقعہ کربلا آل رسول نہ جو بیتی او ہو گئی پر یزیدیاں نل کی بیتی میں تو انہوں تھوڑا جا اے بھی سنا دے وہاں کہ جنہ واقع کربلا چو ظلم کی تے انہوں نل کی بیتی گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقع کربلا دے بعد یزید نو واقع کربلا دے بعد کینسر ہو گیا پھوڑا نکل آیا کینسر دا اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے بچوں زخم دے بچوں اتنی بدبو آندی سی کہ دے قریب کوئی نہیں سی آندہ یزید نو کمرے چ بند کر دیتا گیا تالا لگا دیتا گیا تو یزید چیخا مار کے روندہ کو میرا پتہ لے لو کو میں نو کھانا کو پانی دے دیو
کوئی وہ قریب نہیں آتا. اسے حالت اندر یزید مر گیا. انہوں راتوں رات دفن کر دیتا گیا. اگلے دن یزید دا پتر جدا نام معاویہ بن یزید سی انہوں آکھیا گیا کہ تو تخت تے بیٹھ. وہ چیخاں مار کے روندا سی تے کہندا سی میں اس تخت تے کیویں بواں مینوں اے دے وچوں خوشبو آندی ہے ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی. انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکدا. انہیں بھی اپنے آپ کمرے چ بند کر لیا تو بھی اتھے فوت ہو گیا. یزید دا تخت اجڑ گیا. مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کراں گا. حکومت ٹکڑے ٹکڑے ہو گئے. جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد. گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار سقفی نے قتل کر کے او سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا. حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا. دنیا نے تماشا ویکھیا. ایک دی حالت ہو گئی کہ میں کتاب اج پڑھیا امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری خارش دی بیماری آئی. اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا انہاں دیاں اولاداں چ 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے. اگلی بات سنیے. خولی جنہیں امام حسین دا سر اتار کے شمر تے خولی نے تے نیزے تے لٹکایا سی. خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار سقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو. محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسی نو دسی نہ میں کتھے وا. انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو. انہاں پوچھا خولی کتھے وے تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی. مختار سقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا. او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی. اگلی گل سنو. گرامی قدر حضرات ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے او دا سر اتار کے جدو مختار سقفی دے دربار چ پیش کیتا گیا نا علماء محدثین فرما دینے کہ ایک چھوٹا جا سپ بریک جا سپ آیا دربار دے اندر آکے تے ابن زیاد دے نک دے اس نتھنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتھنے جو باہر نکل دائے. ادھرو گھس دائے تے ادھرو باہر نکل دائے. اگلی بات سنیے. ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی العطش العطش پیاس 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 کر دائے. انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پی دائے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی. او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں تلوار مار کے ہونٹ مبارک زخمی کر دیتا سا. ان پانی پانی پکار دا لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی. آخر دا پیٹ پھٹ گیا. اسے حالت چ مر گیا پیاس پیاس کر دا. ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پچھے والا گرم. سامنے آگ جلا کے رکھ دینے پیچھے برف رکھ دینے. نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھے نہ انہوں گرمی سکون دے رہی. ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا. ادھرو جل دائے تے ادھرو بھی جل دائے مگر سکون نہیں آ رہا. اسے حالت چمر گیا. گرامی قدر حضرات شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے. اس گاؤں دا جڑا چودری سی وہ مختار سقفی دا مقرر کردہ سی. انہوں پتہ لگ گیا کہ شمر آئے. انہیں شمر نو گرفتار کیتا. او دا سر اتاریا لاش دے ٹکڑے کیتے دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی. پتہ لگ گیا جنہوں حسین نو قتل کیتا تے شہید کیتا دنیا تے بھی اگ دا عذاب ہے تے آخرت بھی اگ دا عذاب ہے. گرامی قدر حضرات امام علی مقام نو شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے چو ملیا. انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا. بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دی. اس سنیارے نے جدو سونے نو اگ وچ رکھیا تے سارا خاک بن گیا.
شمر نے انہیں دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا وہ خاک بن گیا ہے. شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ. انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا. شمر نے اس دن بھی سمجھ آ گئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے. گرامی قدر حضرات، یزید یزیدیاں دے یزید حامیہ دا امام علی مقام دے بعد اے حال ہویا.